ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عاشق ہے، جدوں ماہ ربیع الاول شریف دا چند چڑھتا ہے نا، اس عاشق نو بھی پھر چاہ چڑھ جاندے ہیں۔ اس عاشق دا بھی انداز بدل جاندہ ہے، دنیا والوں لگن کٹھا کے نبی دے ملاد وچ ہر وقت ایک کوئی کوشش وچ میرے نبی دا ملاد ود تو ود سونے انداز دے نال منایا جائے۔ الخیر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یہ عاشق جڑا ہوں اپنے انداز دے نال میرے نبی دا ملاد سجاندہ ہے کی ہوندہ میں ماہ ربیع الاول شریف دا مہینہ آیا ہوں۔ انہیں کی گیدہ گلیاں دے اندر بازاراں دے اندر انہیں جھاڑو لگا دینا، صفائی کرنی شروع کر دینی، اس دور دے اندر آجائیں کہہ لو چورنا بچھا دینا ہوں، چڑیاں لگا دینیاں ہوں، ہر پاسے رونق لگ جاندی ہے، گلیاں بازاراں سج جاندے نے، ٹھنڈیاں دے دھیمیاں صبح دے ٹائم جدوں ہوا چلنیاں ہوں۔ ادھر کی ہویا عبدالجبار نامی میرے نبی دا اے او عاشق ہے، انہیں ہر پاسے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی دی اندر بازار سجاندہ ہے، گلیاں سجاندہ ہے، ہر پاسے رونق لگا دیندہ ہے۔ پر ایک دن کی ہویا ماہ ربیع الاول شریف دا مہینہ آیا ہو، ربیع الاول شریف دا مہینے دا چند چڑھیا ہو، رات دنیا سوگی نے بازار سجاؤنا شروع کر دیتا ہوں، گلیاں محلے سجاؤنا شروع کر دیتے ہیں۔ اسے طریقے دے نار جدو صبح دا ٹائم ہویا ہوں، اے عبدالجبار نامی جس محلے دے اندر رہتا ہے، انہاں دے ہمسایاں ہیسائیاں دا گھر ہے، انہاں نے جدو میں کیا بی بی اٹھی ہے، جدو بی بی اٹھی نا صبح دے ٹائم عیسائیاں دی اٹھ کے باہر نکلی تے جدو دروازہ کھولیا تے بازار دے اندر تے رونقاں لگ گئیاں نے، محلہ سج گیا ہے، واپس آئی آن کے اپنے خامد نو کہندی ہے کرما والیا خیر تے آئے گئے، آج بازار سج گئے نے، گلیاں سج گئے نے، محلہ سج گیا ہے، کی گل ہے رونقاں کیویں لگیاں نے؟ تے اس عیسائی نے پھر جواب دیتا، انہیں کہا تینوں پتہ نہیں کہ اے مسلمانہ نے گلیاں تاں سجائیاں نہیں کہ ماہ ربیع الاول شریف دا مہینہ آ گیا۔ انہیں کہا ماہ ربیع الاول شریف دا مہینہ آیا ہے، پر اس مہینے جو ہویا کہ یہ جڑا انجدہ بازار سجا چھڑے؟ جواب آیا، انہیں کہا اس مہینے انہا مسلمانہ دا اللہ دا محبوب نبی تشریف لے کے آیا ہے، اللہ دا نبی تشریف لے کے آیا، اس وجہ دینار ان دی آمد دی خوشی دے وچ بازار سجاندے نے، ملاد مناندے نے، ہر پاسے رونقاں لاندے نے۔ یہ اللہ دا شکر ہے، صرف ہے جب پاکستان دے اندر نہیں، حضور دا ملاد گلی گلی نگر نگر محلہ محلہ انج گالوں تے ملک دی ہر نکر تے انشاءاللہ میرے نبی دا ملاد پڑھیا جا رہا ہے، دنیا دی ہر نکر تے میرے نبی دا ملاد پڑھیا جا رہا ہے۔ حضرت عبدالجبار میرے نبی دا عاشق انہیں کی دا دکان دا کم کرتا ہے، جا کے دکان کھولی، دکان کھولن تو بعد تھوڑی دیر گزری ہے، اے جڑا عیسائی اور انی بیگم یہ چلتے جا رہے ہیں، اپنے خامد نو کہنے لگی جی اجازت دے میں اس دکاندار دے نر گل کر لوا ہوں، انہیں آگیا تینوں اجازت دے۔ مولانا سلیمان جزولی رحمت اللہ کی تعالیٰ علیہ آپ نے فرمایا ہے عیسائیاں دی بی بی چل دی ہوئی عبدالجبار دکاندار دے دکان دے آ گئی، کہنے لگی ہے جبار اے دے دس نئے کی گل لے، انہیں آگیا تینوں نہیں پتا میرے نبی دی آمد والا مہینہ آ گیا ہوں، اس مہینے دے اندر اسی نبی دا ملاد سجانے ہوں، نبی دی آمد دی خوشی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہو اے ملاد سجانے ہوں۔ جدو یہ گل کی دی انہیں کیا اچھا ہوں، اے دو چار قدم واپس چلیے، پھر دل وچ خیال آیا بی بی واپس ہوڑی، جا کے عبدالجبار دکاندار نو کہندی ہے اے جبار اے تے دسنا جس نبی دا ملاد منانا ہے کدی ویڑے بھی سونا آیا ہی، اے جس نبی دا ملاد سجانا کدی ویڑے بھی آیا کہ ایویں بس رونقا لائی بیٹھا۔ نبی دا عاشق سی نا، محبت کرنے والا سی، جدو ان گل سنی تے دل تے ٹھیس لگی، دل ٹھیس لگی، سیانے کہتے ہیں کہ انشاءاللہ دشمن بھی ہوئے تو کوئی نسلی ہوئے ادھا نہ تانا نہ مارے کہ بندہ جوندے ہی مر جائے۔ اے حضرت عبدالجبار نے
جدو یہ گل سنی نا جلد ٹھیس لگی انہیں فوراً کی کیتا جا کے دکان بند کی تھی دکان بند کرن دو بعد گھر آیا اپنی بیگم نو کہندا ہے دروازہ بند کر دے کوئی بندہ میرے کمرے والے نہ آئے میں کھانا کھانا ہویا پانی پینا ہویا خود آ جائے گا کوئی میرے دروازے دے نہ آوے اللہ اکبر کبیر عبدالجبار نے گل کی تھی انہیں کہ دروازہ بند کر دے میرے کمرے دے اندر کوئی بندہ داخل نہ ہوئے میں کھانا کھانا ہویا پینا ہویا جو کچھ کرنا ہویا خود آواں گا میرے دروازے دے کوئی بھی نہ آئے اے عبدالجبار نے کی کیتا دروازہ بند کر لیا کمرے دے اندر چلا گیا روئی جا رہے ہیں اور مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر عرض پیا کردے سنیا اگے تے اپنے تانے مار دے سی سنیا ہن تے بیگانے بھی تانے بے مار دے نے کملی والیاں مہربانی فرمانا اللہ اکبر کبیرہ اے عبدالجبار نالے روئی جا رہے ہیں نالے ہوئی عرض کردہ میں کھلی رکھیے نینا والی باری اڑیک مینو مدنی دی اے ماشاءاللہ 5 دن ہو گئے نبی دا میلاد مناندے ہاں تے جی ہجے بھی بیٹریاں تھوڑیاں ادھر ہی لو نے تے پھر پتہ نہیں چارجر کدوں ہون گیا محبت نہ پڑھو نا جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انتظار وچ بیٹھا ہے نا وہ اپنے ہتھاں نوں بلند کر کے صبح دا ٹائم ہے میں دعا کرنا یادا جیڑا جنی محبت نال پڑھے اج رات جا کے سو جائے تے مدینے دا تاجدار خود تشریف لے کے آ جائے ہن پتہ لگ جاندا ہے اپنے ہتھاں نوں بلند کر کے جھنڈے بنا کے کہنا میں کھلی رکھیے اے نینا والی باری اڑیک مینو مدنی دی میں کھلی رکھیے اے نینا والی باری اڑیک مینو مدنی دی کدوں آوے گی اے سونے دی سواری اڑیک مینو مدنی دی کدوں آوے گی اللہ اکبر اے حضرت جبار روئی جا رہے ہیں نالے انتظار وچے کوئی پیارت کرتا سونا یا جاؤ اگے دے اپنے تن مار دینے کملی والیاں اڑتے بیگانے بھی تانا مارنا شروع کر دیتا آوے جدو ایک گل کر رہے آوے اس تو بعد رات دا ٹائم ہو گیا اور رات دا ویلا آ گیا جدو دنیا دارا دے سون دا ویلا دے اللہ والیاں دے جاگن دا ٹائم ہویا جدو اللہ والیاں دے جاگن دا ٹائم ہویا حضرت جبار کہندے نے دھیمی دھیمی بڑی سونی خوشبو آ رہی ہے بڑیاں ٹھنڈیاں ہوا چل رہی نے ہر پاسے ٹھنڈیاں ہوا چل دیا نے اے جدو ٹھنڈیاں ہوا دے ہو کے آئے نے دروازہ بھی بند ہے کھڑکیاں بھی بند نے پر کمرے دے اندر کوئی بلب وغیرہ چل نہیں رہا پر اللہ دی عزت دی قسم جدو سونا آیا اے جڑا کمرہ جگمگ پیا کردا ہے کمرے دے اندر نور دیاں لائٹاں آئیاں ایسا نور جاگ رویا وے مینوں ہر پاسے اکھاں تو پردے اٹھ گئے نے اکھاں دے پردے جڑے پے ہوئے نے او جلا ہو گئے اللہ اکبر کبیرہ میں کی ویکھنا ہوا کملی والا آ گیا نار سیابہ بھی نے چند سیابہ میرے نبی دے نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اے عاشقہ
سونے آ جا سینے نال لگ جاؤں، او میرا غلام آ جا سینے نال لگ جاؤں، میں سینے نال لگیا میرے نبی فرمایا اے مولانا سلیمان جدولی فرما دے رہے او عبد الجبار کہندا ہے میرے آقا فرمایا اے جبار پچھلیاں نو سبق دے دئی او میلاد تسی منا لیا جے کملی والا یا پہ آ جائے گا میلاد تسی سجا لیا جو کملی والا آ جائے گا اس وجہ دے نار میرے کریم نبی دے غلام اے عبد الجبار جدو صبح ہوئی جدو اٹھیا دے بڑے چرے تے رونگے تے جڑا او حسائی دے حسین سی اے جڑے میاں بیوی بھی بڑے خوش نظر آ رہے نے عبد الجبار کہندا ہے او توانو کی بنیا توانو کی بنیا تسی دے کلمہ کوئی نہیں پڑھیا ہو پر تسی دے مسلمان بھی نہیں اے میرے نبی دے نعرے کیوں بے مار دے ہو کیوں بے ہر پاسے چرچا کہہ بے کر دے ہو انہیں کہ جبار جڑا رات تیرے بیڑے آیا ہے او سوڑا سانو بھی آگے کلمہ پڑھا گیا وہ کوئی سونا سانو بھی آن کے کلمہ پڑھا گیا میں تے سونا سانو بھی کلمہ پڑھا گیا جڑا کلمہ کسے دے پیر پڑھایا ہوئے کسے مالوی پڑھایا ہوئے یا کسے دا باپ کلمہ پڑھائے بندہ بڑا فخر کر جائے پر قربان جاوا سجنا جنہوں کلمہ پڑھاؤں مدینے دا تاجدار آ جائے جنہوں کلمہ پڑھاؤں اللہ دا نبی تشریف لے کے آ جائے اس بندے دی عظمت شان مقام کی ہو سکتا ہے اس وجہ دے نار پھر ایسی ایک ہوئی کہہ لینے آؤں ہر پاسے ترانا ہوں ایک ہوئی چل رہا دے ہر پاسے شور ایک ہوئی ہو رہا ہے فلک نظارو زمین کی بہارو خوشیاں مناؤ حضور آگے ہیں فلک نظارو زمین کی بہارو خوشیاں مناؤ تسا صرف کہہ لیا جی انہیں بڑا تو آٹے واسطے ہیں مطلب کہ سارا پڑھیا کہ فوت نہ ہو جائے جائے انہیں کی کہہ چھڑوں فلک نظارو زمین کی بہارو خوشیاں مناؤ حضور آگے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارو یہ خبر سناؤ حضور آگے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ نانا کہہ لو نے ایک باری حضور اتنی محبت نار کہہ لو میری دعائے اللہ سبحانہ ویلائے اے ماہ ربیع الاول شریف دا مہینہ 5 ربیع الاول شریف دعائے اے اللہ جڑا جنی محبت نار حضور دا یونا کہہ لے کدی سونا یوں دے ویڑے بھی آ جائے جویں جبار دے ویڑے آئے ادھا سونا کتے دے ویڑے بھی آ جائے ساڑے ویڑے بھی آ جائے اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ فدا گزری چاہیے اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ
ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਤੈਨੂੰ ਕਲਮਾ ਜਿਹੜਾ ਰਾਤ ਤੇਰੇ ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਗਿਆ ਨਾ, ਉਹੀ ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਸਾਨੂੰ ਵੀ ਕਲਮਾ ਘਰ ਆ ਕੇ ਪੜਾ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਦੇ ਮਿਲਾਦ ਦੀ ਬਰਕਤ ਹੈ। ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ सल्लल्लाहु अलैहि वसल्लम ਦਾ मिलाद सजाए ये कभी हो नहीं सकता कि सोना अपने आशिक की खबर ना लवे, अपने उस गुलाम की खबर ना लवे। इस वास्ते बेलियो साड़ी ये खुश नसीबी कि माशाअल्लाह ऐ वो टाइम है कि जो दुनियादार है इस टाइम उठ के अपने कम्मा काजां दे विच मसरूफ होंदे ने, पर मालिक दा कितना आसान करम है कि जिस मालिक ने सानू अपने जिक्र वास्ते चुन लिया है, जिक्र खुदा और जिक्र मुस्तफ़ा वास्ते चुन लिया। अल्लाह की दुआ है मालिक सोना अमल की तौफीक अदा फरमाए। और हज़रत साहब इंशाअल्लाह कलाम पढ़ते हैं, उन्हीं देर दे इंशाअल्लाह मुफ्ती साहब